بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی فرینڈز اینڈ فیملی، کیا حال ہے؟ ٹھیک ہو جناب؟ 7:30 the time ہو گیا تے اج دا ولاگ شروع کرنے آں۔ امید کرنے آں تسی سارے ٹھیک ٹھاک ہووو گے۔ تے تسی پچھے ویکھ رہے ہو کہ گندم دی فصل جیہڑی اوہ پک گئی ہے تقریباً۔ تے اج 28 رمضان المبارک ہے تے دیسی مہینے دی اج 26 تاریخ ہے۔ تقریباً 3-4 دن بعد جیہڑا اوہ، ہاں جی جناب، تسی ایہہ ویکھ سکدے ہو، سٹا جیہڑا بالکل پک گیا گندم دا، ایہہ میں تہانوں دکھا رہیا۔ تے بڑی اچھی جیہڑی ہے نا خوشبو آ رہی ہے ایہدی۔ تسی بس خوشبو لے نہیں سکدے، ویسے محسوس کر سکدے ہو۔ ہاں جی، تے وساخ جوں چڑھنا ہے، ساڈے جیہڑے کسان بھائی نیں، اوہ عید کرن دے، عید دے 2-3 دن، اس توں بعد واڈھیاں شروع ہو جانیاں نیں۔ تے گرمی بہت ہن زوراں وچ ہے، تقریباً 35-36 ٹیمپریچر جیہڑا نا، 35-36 ڈگری تک ہے۔ ایہہ پچھے ویکھ رہے ہو تسی، اوہ ڈیرہ نظر آ رہیا تہانوں۔ تے ایہہ ساریاں فصلاں the view. جی، تسی ویکھ رہے ہو کہ گرمی دی شدت کافی زیادہ ہو گئی ہے۔ اج 33 ڈگری ٹیمپریچر ہے تے کنکاں جیہڑیاں نیں اوہ وی تقریباً پک گئیاں نیں تے عید توں بعد جیہڑی اوہ واڈھی شروع ہو جائے دی۔ ایہہ تسی ویکھ رہے ہو، کنکاں تیار ہو گئیاں تقریباً۔ جی، تسی ویکھ رہے ہو، ادھروں عید ختم ہونی ہے، عید دا دن گزرنے نیں تے وساخ وی شروع ہو جانا ہے۔ تے وساخ شروع ہوندے ہی کسان بھائی ساڈے جیہڑے نیں، اوہناں نے واڈھیاں شروع کر دینیاں نیں۔ دیکھ رہے ہو کہ کنک تقریباً پک گئی ہے، گندم دی فصل بالکل تیار ہے۔ جیہڑا تہانوں نظر آ رہیا بھینساں دا چارہ ہے سبز، تے ایہہ نال ویکھو گندم دے کھیت نیں تے گندم بالکل تیار ہے۔ تے انشاءاللہ عید توں بعد واڈھیاں شروع ہو جان دیاں۔ تے فیر ملاں گے تہانوں انشاءاللہ اک نویں ولاگ نال۔ اس وقت تک اجازت، ہسدے رہو، وسدے رہو تے اچیاں ٹالاں وچ رہو۔